ایتھے ہی اینا مہنگا ریٹ نا کہ انار جیہڑا ٹاپ ایسا کہ 600 تک جیہڑا سائیڈ تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، پہلے تاں ہے اج سبز منڈی، سبز منڈی بڑا زبردست اج دا حال ہیگا سی کہ اج جیہڑا نا سبز منڈی تے سستی ہیگی سی، لیکن ہن آ گیا فروٹ منڈی۔ تہانوں پتہ کہ اج جیہڑا نا دن ہیگا جمعہ، ماشاءاللہ سب نوں اللہ تعالیٰ توفیق دیوے جمعے دی۔ اج جمعہ ہیگا تے نال دوسرا اج 17 تاریخ ہے۔ انشاءاللہ کوشش کرنے آں ایہدے، کیونکہ تہانوں پتہ ہے کیلا جیہڑا نا اوہ سستا ہویا ہے لاہور منڈی، بادامی باغ والی ایہہ منڈی، کیونکہ ایہہ جیہڑا نا کیلا تاں سستا ہویا ہویا ہے، باقی خربوزہ نویں آئٹم آئی ہے تے خربوزے the rate کوئی نہیں۔ با مولوی، کی ریٹ ہے خربوزہ؟ 250 روپے کلو۔ 250 روپے کلو؟ ہاں جی۔ اج کنیاں گڈیاں آئیاں سی اج؟ اک گڈی آئی سی۔ کہندے جی اک گڈی آئی سی خربوزہ، نواں پھل ماشاءاللہ اک آ گیا۔ ایہہ وی اگر 10-15 دناں تک جیہڑا نا زیادہ انشاءاللہ آ جائے گا پھل، تے فیر نال رل جان گے انشاءاللہ پھل۔ ایس ٹائم 250 روپے کلو جیہڑا نا خربوزہ جا رہیا۔ لالا، بیج والا ہے؟ بیج والا نا، اک بیج توں بغیر ہوندا ہے نا؟ ایہہ بیج توں بغیر ہے۔ بیج توں، اچھا، اچھا۔ ایہدا ریٹ کی سر لایا ہے؟ سر، 400 روپے کلو لا رہے ہیں۔ ہیں؟ واہ بھائی واہ۔ بیج توں بغیر جیہڑا کھلا ویچ رہے نا، اوہ 400 روپے دے رہے ہیں، ٹھیک ہے نا؟ کیونکہ ہن سیزن ہے، سیزن ظاہر ہے، فیر جدوں سیزن ہووے تے فیر، لیکن ایس ٹائم جیہڑا انگور ہے نا، انگور بہت مہنگا جے، انگور بہت مہنگا جے۔ تہانوں میں وی دساں، انگور جیہڑا نا، اوہ زیادہ جیہڑا نا۔ لالا، کی ریٹ ہے قندھاری؟ 400 روپے۔ قندھاری جیہڑا نا، ایس ٹائم 400 روپے کلو ہے، ٹھیک ہے نا؟ ایسا وارے چ آ رہے انگور؟ 600 روپے دا ڈبل پین ڈیا۔ 700 دا کل پے رہیا سی تے اج تے 6000 دی نا۔ بہت مہنگا ہو گیا انگور، بہت مہنگا ہو گیا۔ ہاں، کل ذرا جیہڑا نا تھوڑا سستا سی۔ باقی ویکھو جی، مہنگے سودے وی ہوندے نیں، سستے وی سودے ہوندے نیں۔ ایہہ سودے دا کوئی پتہ ہوندا ہے؟ بارڈر بند ہے، اوہدی وجہ توں جیہڑا نا انگور جیہڑا نا مہنگا ہو گیا۔ ٹھیک ہے، باقی انشاءاللہ کوشش کری دی ہے کہ چنگے توں چنگے سودے وی تہانوں ریٹ پچھاندے جائیے، دسدے جائیے۔ لیکن جیہڑا ہولا مال ہوندا ہے، فیر اوہدا وی ریٹ دسدے جائی دا، ٹھیک ہے نا؟ امرود والی سائیڈ تے امرود دا وی پتہ کرنے کہ۔ السلام علیکم سر۔ سر، کنے دی ٹوکری امرود؟ بھائی، 600 دی ویچنا پیا۔ ہیں؟ 600 امرود منڈا ہو گیا۔ سر، ہن تاں سیزن ہے نا۔ سیزن ہے، چنگا 2500 دا وکدا ہے۔ اجے اونا آیا وی نہیں ہے نا۔ اجے اونا آیا وی نہیں ہے نا۔ ایہہ ویکھو نا، تھوڑا جیہا ہولا پارا ہے، زیادہ اچھا نہیں ہے کہ جیہڑا اچھے والا ہے، اوہ مہنگا ہے۔ اوہ 2000، 2200 دی جیہڑا ہے نا، اوہ وکدی پئی ہے۔ اگے کھلا تہانوں دسی۔ لالا، کنے کنے دھڑی؟ 1000 روپے دی دھڑی، 200 روپے کلو، یعنی جیہڑے تھلے ویچ رہے نا اوہناں دا۔ اگے قندھاری انار جیہڑا ٹاپ کلاس the پیا۔ حاجی صاحب، کی ریٹ ہے قندھاری؟ 1800 روپے دی۔ ٹھیک ہو گیا۔ کی ریٹ پے گئے؟ پیٹی ملے گی 6500 دی، دھڑی ملے گی 1800۔ نہیں، نہیں، کلو کی ریٹ ہو گیا؟ کلو ہے پیندا 380 روپے کلو۔ 380 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ سر جی، تسی کی ریٹ لیا؟ میں 200۔ صحیح ہے۔ اوہ تھوڑا جیہا میڈیم سائز سی۔ نہیں، نہیں، ایہی سائز۔ ایہی سائز۔ چلو۔ واقف نکل آیا بندہ۔ تاں ہی اوہنوں کہہ رہیا سی میں گھسن ماراں گا تہانوں جی اگر دانا وچ مارا۔ بڑی اچھی گل، ٹھیک ہو گیا سر جی۔ حاجی صاحب، ٹافی کی ریٹ ہے انگور؟ 450 روپے ایہہ ٹافی ہے، لیکن جیہڑا دوسرا سندر خانی ہے نا، اوہ 700 توں تھلے نہیں پے رہیا۔ اوہ ایہہ ریٹ چل رہیا، 700 روپے جیہڑا ریٹ ہے نا سندر خانی دا چل رہیا۔ باقی ایہہ تھوڑا جیہا ہور چیز ہوندا، ایہدے چ تھوڑے بیج ہوندے نیں، اوہدے چ بیج نہیں ہوندا، اوہدی وجہ نال تاں واسطے اوہ جیہڑا نا تھوڑا جیہا مہنگا۔ ایہہ انشاءاللہ پتہ کرنے آں۔ کنے کنے دی پیٹی؟ کنے کنے دی پیٹی؟ 700 روپے دی پیٹی۔ دیکھو جی، حالانکہ پرسوں ایہہ بڑا تیز سی ریٹ، کیونکہ رستے بند سی، اوہدی وجہ توں اج ایہدا جیہڑا نا ریٹ ایہدا مزید ہور گھٹیا ہویا جاپانی پھل دا، 700 روپے دی پیٹی۔ وزن ایہدا 4.5 کلو، 5 کلو، 4.5 کلو، 5 کلو وزن اینا ہو جاندا نا، اینا ہو جاندا۔ حاجی جی، السلام علیکم۔ حاجی صاحب، سب توں چھوٹا دانا کنے ناریل دا؟ 300 دا۔ تے سب توں وڈا جیہڑا دانا؟ 480 روپے دا۔ تے حاجی صاحب، اک پھٹیا ہویا دانا وی ہوندا اے، اوہدا وی ایہو ای ریٹ اے؟ ٹھیک ہو گیا سر جی۔ ایہہ ناریل جیہڑا نا، ناریل وچ تن چار ملک، تن چار جیہڑے نا ورائٹیاں ہوندیاں نیں، کیونکہ اک پھل والا دانا، ہن جیہڑا پھٹیا ہویا نا، اوہنوں پھل والا دانا کہندے۔ ایہدی وی ریٹ لسٹ تے ایہدا وی ریٹ آیا ہوندا اے، ایہہ نہیں وی ایہدا ریٹ نہیں آیا ہوندا، ایہدا وی ریٹ آیا ہوندا اے۔ میں کہیا سر جی، ایہہ جیہڑا سب توں وڈا دانا اے، کنے دا اے؟ 500 روپے دا۔ اچھا، اک دے اگے 480 دا، اک دے اگے 500 دا، ایہدا فرق ہوندا وچ؟ اچھا، سائز چھوٹے۔ ایہہ سارا ناریل آندا کتھوں؟ جنا وی ایہہ سری لنکا، ہور کوئی ملک کسے چ ہی ہوندا ای نہیں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ تاں سری لنکا چوں آندا سارا جنا وی ہے نا۔ سنگھاڑا پچھیے کہ سنگھاڑا کی ریٹ؟ لالا، کی ریٹ ہے سنگھاڑا؟ آدھا کلو والا وٹا نہیں ہیگا؟ ایہہ 500 دی دھڑی تے اوہ والا، اک تاں 500 دی دھڑی نا، ایہدے وچ وی فرقو فرق ای ہوندا اے، ٹھیک ہے نا؟ سر، کی ریٹ ہے کھٹی؟ کھٹی 200 دی دھڑی، کھٹی جیہڑا نا 200 دی دھڑی۔ بس تہاڈا اشارہ ای بڑا ہوندا۔ ہاں، پتہ وی لگ جاندا فیر۔ نہیں نہیں، کوئی مسئلہ نہیں ہے، پتہ لگ گیا نا۔ اگے انشاءاللہ جیہڑے اج سودے تھوڑے بہتے، کیونکہ اج رستے بند ہن، اوہدی وجہ توں جیہڑا نا فیر تھوڑا جیہا ایہدے جیہڑا نا تھوڑا جیہا ہولا کم ہے کہ اینا گاہک نہیں ہے، بہت زیادہ گھٹ گاہک ہیگا۔ ٹھیک ہے، ایہہ امرود، ٹھیک ہے۔ لالا، کنے کنے دھڑی امرود؟ ایہہ ریٹ 1200، 1000 روپے لگے گا دھڑی دا۔ 1200-1200 دی دھڑی، 1000 روپیہ پیار کر تے اوہ لان گے، پیار کر تے 1000 روپیہ صرف لان گے، یعنی 200 جیہڑا نا اوہ چھڈن گے۔ اگے مسمی the rate, مسمی دا کوئی۔ چھوٹے بھائی، کنے دی مسمی دی جالی؟ 500 روپے دی۔ 450، 500، 450، 500 جیہڑا نا ایس ٹائم مسمی the rate جا رہیا۔ ہاں۔ تاں کیونکہ اج کل سیزن ہے جیہڑا نا، سیزن جیہڑا ہے نا، اوہ ہن مسمی دا آ گیا ہے، مالٹا آ جائے گا اگے، خربوزہ وی انشاءاللہ نال آ جائے گا۔ اس طریقے ہور پھل وی انشاءاللہ نال نال آن گے، لیکن اوہ وی انشاءاللہ تہانوں دکھاندے جاواں گے کہ کی حساب کتاب چلدا ہے۔ کیا بات ہے۔ ہاں، بھائی صاحب، میں آ گیا۔ تو پہلے ایہہ تاں ویکھو بھئی انگور کی ریٹ چلا گیا ہے؟ ہاں، ماڑا بندہ کھا سکدا ہے 500 دی؟ ماڑا بندہ نہیں کھا سکدا ایہہ 500۔ سندرخانی the rate دسو، سندرخانی کی ریٹ؟ The rate 4600 روپیہ کریٹ دا۔ خیر ہے؟ او بھراوا، اج تے کدھر اج گیا فیر؟ ہاں جی۔ 6000 تے اج ہے۔ اندر ہی گیا وا میں تے تہانوں دسنا پیا۔ کل 700 روپیہ پے رہیا سی۔ اج بھائی پے رہیا وی 650، 700 اج وی۔ اج وی پے رہیا، چلو ٹھیک ہو گیا، اچھی گل ہے۔ کیونکہ جیویں تے اگر سودے سستے ہون گے، میرے خیال نال، کرو بسم اللہ، سب توں زیادہ کیلا ہی سستا ہے۔ کیلا ہی سستا ہے، 60 روپے درجن پے رہیا۔ ہاں جی، کیلا ہی سستا ہے، ہور سودے نہیں جیہڑا نا سستے ہن ایس ٹائم۔ صرف کیلا ہی جیہڑا ہے نا اوہ تھوڑا سستا ہے۔ ہاں جی، اج پرونٹھے کھا رہے، تاں ہی کھا رہے، کیلا سستا ہویا تاں واسطے کھا۔ ناریل the rate ودھایا، گھٹایا؟ ناریل کا ریٹ بھائی جان وہ 300 ہے، یہ 350، یہ 450۔ ناریل کا ریٹ ابھی کم نہیں ہوا، ابھی شارٹیج ہے، 2000 مہنگا ہی ہوا ہے۔ ٹھیک ہو گیا۔ جیہڑا سب توں ٹاپ the دانا اوہ کنے دا ہے؟ وہ 450۔ 450۔ اوہ جیہڑا پھٹیا ہویا ہوندا دانا؟ ناریل پھول والا بھی 450 روپے۔ اچھا، اوندا تاں ریٹ ودھ نہیں ہوندا؟ نہیں، یہ ہم لوگ نہیں لیتے۔ اچھا، ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ تاں حالات۔ ایہہ روٹی کھاندے جناب، بڑا پاڑو آ، بڑا وڈا پاڑو آ، ساری دیہاڑی کھاندا ہی رہندا، کھاندا ہی رہندا۔ بابا، اج کل ساڈا کٹا رکھیا ہے، 950 لگا۔ روٹی تے؟ نہیں، نہیں۔ بڑا کھاندا۔ کٹے دا مل۔ کھاندا ہی بڑا، ساری دیہاڑی کھاندا رہندا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو۔ لالا، کنے کنے دی؟ جنے دی مرضی کوئی، 650۔ 650۔ جاپانی سستا ہو گیا ہے؟ جاپانی 650 دی، ٹھیک ہے نا؟ یعنی کہ جاپانی سستا ہویا ہے، باقی کوئی نہیں چیز سستی ہے۔ ہو گیا سنگھاڑا، اللہ کیتا۔ سیزن ہو گیا تہاڈا شروع۔ جی، جی، الحمدللہ۔ میں کہیا سر، کی ریٹ لایا ہے؟ ریٹ بھائی نا 600 روپے دھڑی پا رہے ہیں۔ 600 روپے دھڑی، اچھے والا، اچھے والا۔ ہاں جی، اچھے والا۔ تے جیہڑا دو نمبر وچ ہے؟ اوہ 450، 500 روپے۔ 450، 500 جیہڑا سنگھاڑا جیہڑا نا، اوہ اس ٹائم آ گیا ہویا۔ بہترین۔ تے میں کہیا کھجور دا وی کوئی ریٹ گھٹیا کوئی نہیں لالا؟ نہیں، نہیں، تیز ہویا ریٹ۔ تیز ہو گیا کھجور دا کہندے جی ریٹ۔ اصیل دا کی ریٹ آ گیا؟ اصیل وکدی پئی اے اس ٹائم 150 روپے کلو توں لے کے تے 600 روپے کلو تک۔ ٹھیک ہو گیا جی، 150 توں لے کے 600 تک جیہڑا نا اصیل the rate ہو گیا۔ نہیں یار، سیدھا بندہ۔ باقی ماشاءاللہ جی، اس ٹائم جیہڑا ہیگا نا سیب، سیب بہت مہنگا ہے، کیونکہ اگے ایران آ گیا۔ ایران دا جیہڑا نا تہانوں اسی اوہدی بولی سناواں گے کہ ایران دی بولی کنے تک جاندی پئی۔ ویکھو نا، ایہہ ہن 6-6 ہزار دی پیٹی ہے، ایڈی مہنگی۔ جیہڑا کوئی لے جائے گا، اوہ کی ریٹ پیندا پیا؟ ایتھے ہی اینا مہنگا ریٹ پے رہیا۔ 400 روپے کلو، 500۔ 400 روپے کلو تے ایتھے پے گیا۔ اگے وچارا ماڑا بندہ کی ویچے گا؟ اگر ماڑا بندہ ایتھے لے جائے گا، جو ویچے گا 500 تے، اوہ چالان کرا لے، اوہ 6000 دا چالان کرا لے، اوہ کماندا کماندا الٹا دے بہندا گھروں۔ ایہہ بڑا مسئلہ جے۔ ایہہ ماشاءاللہ انار ہے۔ لالا، کنے کنے دا دے رہے ہیں؟ پتہ نہیں ہے، پتہ نہیں۔ 3-3 ہزار دا۔ دیکھو جی، ایہہ 3-3 ہزار دا ہے، یعنی کہ ایہہ 300 توں اُتے ایتھے پے رہیا ہے۔ ایہہ انار جیہڑا نا، اس ٹائم 300 نوں ایتھے پے رہیا اُتے۔ ایہہ ٹٹی بھجی نیں بھاجی، ایہہ 1200-1200۔ یار، اُتے لیا توں، چھڈ ساریاں گلاں، اُتے لیا۔ ٹٹیاں نیں تھلوں۔ ایہہ جوڑا 1000-1000 ہے۔ جوڑا 1000-1000 ہے ادھر۔ 1100-1100۔ 1200-1200 لیا، 1200-1200 جوڑا ہی۔ اج ایہہ گل ہے کہ سودے حقیقت ہے مہنگے جیہڑے نا، بہت مہنگے نیں سودے۔ ایہہ گل حقیقت ہے، کیونکہ انار وی جیہڑا نا، اس ٹائم انار وی 350 توں اُتے جا رہے انار، 300، 350 جیہڑا نا انار وی پے رہیا۔ ہاں جی، جیہڑا انار ہے نا، انار the total 10 کلو وزن ہوندا ہے۔ 10، نہیں، 10 کلو نکل آندا، 9-10 کلو نکل آندا۔ ایہہ سر، ریٹ وی بڑا پے رہیا نا ایتھے، ریٹ ہی بہت۔ تہانوں انشاءاللہ بولی سنانے ایران دے سیب دی، ٹھیک ہے نا؟ اگر ایران دے سیب دی تہانوں پتہ لگ جائے گا کہ کنا تک بولی جا رہی ہے اس ٹائم۔ ایہدے وچ ہوندا ہے 9 کلو، 8 کلو، بعض اوقات 10 کلو وی نکل آندا۔ 18، 18، 18.5، 18.5، 18.5۔ اوہنے چُک کے پایا ہویا وچ۔ ساگی نہ ہووے۔ ہاں بھائی۔ مینوں دین لگا، ہویا بغیرتا۔ مینوں دین لگا یار۔ شرم آدمی۔ فیر دیکھے نہیں اگلی۔ اوہ نہیں، نہیں۔ بس، بس، بس۔ بٹ صاحب، ایہناں دی خوشبو بڑی اچھی ہے نا، تاں واسطے موٹے ہوئے جا رہے۔ اوہ جی، جیویں حلوائی۔ بابا، ایہہ لے گئے چھاپا۔ چاچا۔ جی آ گیا سی۔ 2000، 1500، 15.5، 1600، 1650، 1600۔ ٹھیک ٹھاک۔ 2000، 15، 15.5، 16، 16.5، 1600۔ ایہہ جیہڑا سیب ہے نا، ایہہ سیب ہیگا، ایہہ سیب جیہڑا نا، ایہہ ایران دا ہے۔ جنا وی ہن آئے گا نا، ایہہ ایران دا ہے۔ ایہہ ہن انشاءاللہ سارے سیال جیہڑا نا ایران چلے گا، کیونکہ ایران دا شروع ہے۔ ایہہ ٹوٹل ایہدا وزن کنا ہوندا ہے؟ وزن ہوندا ہے ایہدا 9 کلو، 8.5 کلو، بس ایتھے جیہڑا نا ایہدا وزن ہوندا ہے۔ باقی ایہہ اگے انشاءاللہ ہن ایہہ ہی چلے گا۔ بارڈر دی وجہ توں جیہڑا نا انگور بہت زیادہ مہنگا ہو گیا، یا بارڈر مہنگا ہویا، بند ہویا ہے، تے جیہڑا نا مہنگا ہو گیا اس ٹائم۔ کیوں مہنگا ہو گیا؟ بارڈر دی وجہ سر، جیہڑا اوہ انگور جیہڑا نا بہت مہنگا ہو گیا۔ حاجی صاحب، انگور بہت مہنگا ہو گیا۔ ہاں، اج تے میں ویکھدا پیا 700 روپیہ، حاجی صاحب آ رہے نیں۔ 700 روپیہ ایتھے پے رہیا منڈی چ۔ ایہہ بھائی سیب 200 روپیہ اج پے رہیا، 200 روپے بازار مندا۔ سیب دیکھو، ایہہ 200، 220 روپے پے رہیا جی۔ ماشاءاللہ جی، اج تاں بڑا ہی ماشاءاللہ جاپانی پھل آیا، زبردست جاپانی پھل آیا۔ باقی ریٹ وی ٹھیک، مناسب ریٹ چلدے پئے نیں، نہ ہی کوئی ہے۔ یار، ایدھر ویکھ، ایتھے آ کے ویکھ، سارے ہی آ رہے نیں، کوئی اک تاں نہیں آ رہیا، ساری دنیا آ رہی۔ اگر جے میں اوتھے، میری گل سن، جے میں اوتھے چلا رہیا نا، تاں سارے آ رہے نیں، کوئی ایہہ وچ رہ نہیں سکدا ہوندا، ٹھیک ہے نا؟ لیکن بس اینا ہو سکدا، تھوڑا دور رہنی ہے، نزدیک ہے، بس اینا ہو سکدا ہے، ٹھیک ہے؟ اج کی ریٹ وکدا پیا ہے؟ 1000 روپے دا، زیادہ زیادہ۔ کچا وک رہیا، کیونکہ زیادہ کہہ رہے نیں 800، 900، 800، 900 تک جیہڑا نا، بس ایہو ریٹ۔ اوہ چکور ہونا ہے۔ ٹھیک ہے سر، چکور تاں اینا تک جا سکدا ہے نا، چکور جا۔ چکور نہیں ہے، بڑا کاٹن ہوتا ہے نا، وزنی کاٹن۔ نہیں، نہیں، کھاؤ، کرو بسم اللہ، اللہ تعالیٰ کھائے۔ اچھا، ایہدے چ وی وڈا کاٹن ہے۔ ٹھیک، اچھا، اوہ والا۔ ایہدا وزن کنا ہوئے گا سر؟ 10 کلو کچے دا، ہاں۔ نہیں، 7-8 کلو ہے۔ 7-8 کلو وزن جیہڑا نا، اوہ بڑا ہوندا ہے۔ باقی انشاءاللہ مال چنگا ستھرا آیا ہے۔ ساڈی کوشش ایہہ ہوندی کہ ہر جگہ تے پتہ کردے جائیے، ویکھدے جائیے۔ ایہہ ایہناں دی بولی تاں اس چیز دی ہوندی نہیں ہے۔ خیر، اگر بولی ہووے تے تہانوں اسی بولی سنائیے۔ ایہہ صرف وکدا ہے ہتھاں وچ، کیونکہ چھوٹیاں منڈیاں والے لے جاندے نیں 500-500، 600-600، 700-700 کاٹن، فیر اوہناں دی ایتھے تیاری کراندے نیں، تیاری کرا کے فیر جا کے بولی تے چھوٹیاں منڈیاں چ جا کے بولی ہوندی ایہدی۔ اگے ایہناں دی قسمت ہے وی اگر ودھ وی وک سکدا ہے، گھٹ وی وک سکدا۔